سوری سوری کٹی کھڑوں اتھائی ون کھاسو پیسوں ولی دی دربار تے دول نغارے تے کھاون پیون تے صحیح چوریاں اے تواڈے پاسے دی گل تو سائیں ونے ایک لوگ اللہ والے دی علاقے دے میں ملتان بہاولپور دی گل کرنا ولی دی قبر تے بکرے چھترے میراسی دول نغارے اور تاں سیر وجہ کرن اے قبر سیر دی جائے اے سیر دی جائے آسی قبر تے لگ سی خبر ون پوچھ قبری والے کنو قیامت دی انتظار وچن وڈے محدثن حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ جگہ علاقے چوندے ہن ڈاڈا ہزار بندہ قلم دوات کاغذ تیار کرتے حدیث دی سند لکھن واسطے آویندا جلوس عبداللہ بن مبارک جو آئین تے دنیا ہی کھڑی استقبال واسطے تے بادشاہ دی دھی چارتے دے جی کھڑی ہے یہ لوگ کیوں اتنے جمعین ساری حکومت کو ڈھاؤن کیا ہے ان دی خدمت گزار بانی عورت نے آکھے سونے محمد دی حدیث دا عالم آندہ پہ نبی دے عاشق حدیث لکھن واسطے کٹے تھے کھڑے شام کو جب بائے بغداد دی شہزادی کھڑی آدھی ابا تیری حکومت کئی کا نہیں اج میں ایک عالم کو ڈٹھم تیرا استقبال لوگ کرن کوڑے دے در کنو پیسے دی لالچ کنو اج میں حکومت ڈٹھم نبی دے قرآن حدیث دے عالم دی جہاں دی انتظار وچ 10,000 بندہ قلم دوات چاہتے کاغذ چاہتے بھج دے وجہن ایک عالم دی انتظار وچ اصل حکومت بادشاہی تا قرآن حدیث آلیں دی حضرت عبداللہ بن مبارک سفر کرنے دے پہن ایک جوان قبرستان بیٹھے روٹی بیٹھا کھاندا قبرستان عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ شاگرد کو فرمائے کہ میں دے ساڈو وہ آگے فرمائے انت رجل منافق شاگرد کو کہا انظروا الى هذا الرجل هذا رجل منافق فرمائے تو مومن ہی منافق ہیں وہ کہتے میں مسلمان ہوں فرمائے کیویں مسلمان ہی مسلمان ہوئے آتے کو موت یاد ہویا قبر تے روٹی کھاویا قبر تے بیٹھے روٹی تے قبرستان کھاون پیون دی جائے فرمائے مسلمان کو تا قبر دیکھتے روٹی چھوٹ ویندی ہے امیر عثمان غنی کنو وڈا جوان ہے کوئی جے کو 35 دفعہ نبی صحیح فرمائے بہشتی ہیں جیلے قبرستان کرو لنگین قبر سامنے آوے رو رو تے داڑھی پوس ونجے صاحب آکھیں اساں گواہ ہیں سارے سامنے تے کو سونے مدنی کریم فرمائے بہشتی تو سادے ساو جے کو نا گھنتے محمد عربی بہشتی آکھیں انہیں بہشتی ہونے شک ہے آپ پتہ انہیں بہشتی بڑے ودے آئیں باویں بے دا پانی کپ تے ساری رڑ حرام کیتی کھڑے ہیں والوی بہشتی ہیں سود کھادی کھڑے ہیں بہشتی ہیں جھوٹی گواہی دیتی کھڑے ہیں بہشتی ہیں بھی بھین دا حق ماری کھڑے ہیں بہشتی ہیں انہیں بہشت نہیں عثمان غنی کو نبی صحیح سامنے فرمائے عثمان غنی میں کو جبریل امین بٹھا دے اللہ فرمائے عثمان میں کو پیارے عثمان دے دشمن اللہ دے دشمن عثمان جنتی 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 جہاں دے پیسے نال مسجد نبی بن گئی مدرسہ بن گیا مٹھا پانی صحابہ مزے پہ کرنے اللہ دے دین دے مجاہد ول جنگ تبوک واسطے اتنا مال جائیں گھر وچ کئی شے رکھی نہیں میں ربوں کو بہشت دے دیتی ہم صحابہ کہتے اساں تواڈے بہشتی ہومن دے گواہ ہیں زبان محمد عربی کنو تو کو بہشت دا ٹکٹ ولا تساں قبرستان وچ روندے ہو فرمائے میں کو عادت ہے بے دی قبر سامنے آوے میں کو اپنی قبر یاد آوندی ہے ان القبر اول منزل من منازل الاخرہ وہ قبرستان بیٹھے جوا کھیلن والا ظالماں قبرستان وچ بیٹھے تاش کھیلن والا جہنم دا رشتہ دارا اے کہیں دی قبر پتہ ہی تے کو حیا نہیں آندا تے قبر نہیں ورنا ایمان نال قرآن شریف سامنے جدا میلے دی موسم آندی ہے میلے دی عید رمضان دے بعد تو صحیح ملک تے میں ہی ملک میں چھوڑے نہ جلسے میرے نال ٹرو قبرستان دے وچ یہ لوگ جڑے آدھے سا پیرا فقیراں کو منے دے ہیں پیر دا عرصے میلہ عرصے اوے مولوی عرصے تے نعتاں تے قوالیاں تے دوہڑے تے واضح کرن اکثر پولیس پکڑاں دی بندے میلے دے موقع تے قبری وچ زنا کرن والے سارے شجاباد واقع تھے ملتان واقع تھے قبرستان زنا کریں دے ہوئے صحیح نے پناہ منگی یا اللہ میں محمد عربی دی قبر مبارک کو میلہ نہ بناویں الحمدللہ اج تک سارے سونے محمد عربی دی دعا صحیح دے روزے تے پہرا کھڑی دیں دی اتھا کوئی بے پرد عورتیں دا تماشا کہیں نہیں اتھا اوہا عورت میں دیئے جہاں کو نبی دا عشق ہوں دے پردے میں صحیح تے سلام ودی پڑھ دی ہونی ہے سونا میں دھکے کھاتے آ گیا سونا میں تیری امت دی مواہدہ عورتاں اتھا کوئی دول نگارے اتھا کوئی چورے دے تھال اتھا کوئی عرس کوئی بینٹ واجے کوئی قوالیاں کوئی سپیکر دا شور بولو ہوندے اتھا ایک حاجی گیا حاجی تے والا آیا تے لوگ استقبال کرن
پیچھے روے بیٹھا تے آکے بیٹھا مدینے کے دن رات اللہ اکبر، مدینے کے اثرات اللہ اکبر، مدینے کے برکات اللہ اکبر، مدینے کے اوقات اللہ اکبر، مدینہ کے شجرات اللہ اکبر۔ آخری شعر حاجی پہ آدھے میں تو نا ملتان، لاہور، خانپور، بہاولپور پرانے مشہور ولیاں دی درگاہ تے میں فاتحہ پڑھن وینا، اگوں وینا تا بے پرد بے نماز عورتاں ولیاں دے قبری تے تماشا وجہ کریں دین، جھمر تے دھمال پہ کھیڈ دین، قبری تے منتاں دے تے رب دے قرآن دی بغاوت پہ کریں دین۔ آدھے میں تا اون قبر کو دیکھایا ولا کدا ویسا جہاں دے متھے تے لکھا کھڑے منظار قبری، منظارہ قبری، منظارہ قبری۔ آؤ آؤ میری امت والے سلام پڑھ دے ونجو، زیارت کریں دے ونجو تے میں محمد عربی دے مہمان بن دے ونجو۔ منظارہ قبری وجبت لہو شفاعتی، صحیح فرمایا ایمان تے توحید تے عقیدے نال جہاں تے میرے روزے مبارک کو ڈٹھے، صحیح فرمایا قیامت میں آکھاں اللہ اے بھی میرے روزے تے آیا ہا، اے بھی میرے روزے تے آیا ہا، اے بھی میرے روزے تے آیا ہا۔ اللہ میں اپنی امت دے مہمانے کو جہنم میں نہیں دیکھتے برداشت کر سکدا، میں وعدہ کیتا ہم میری مسجد تے لکھا کھڑا جڑا میرے روزے دی زیارت کریں دا ویسی میں شفاعت کریں دا ویسا۔ آکھو آمین۔ مولویو پیرو عاشق رسول بیٹھا دا انہاں قبری تے میلہ لئی کھڑن، قبری تے تماشے گھتی کھڑن، عورتیں دا عزت کھڑے لٹینن، قوالیاں تے تبلے سرنگی۔ آدھے میں تا او قبر دیکھایا، آدھے وہ قبر النبی اور محراب و منبر، ول بھئی حدیث لکھی کھڑی ہے جلے ویسی تے کو مزہ سی، منبر تے لکھا کھڑے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ او میری امت والے ہر جامع مسجد وچ نمازاں پڑھن وے، نفلی پڑھن وے، میں محمد عربی دے گھر مبارک کنو میرے محراب دے درمیان اے مسجد نہیں بلکہ بہشت دا باغ ہے، بہشت دا باغ ہے۔ جلے باغ پھلیا کھڑا ہوئے ہر کوئی امب کھاندا پیا ہوندے، ونج دے ایک ریاض الجنت وچ تے کو پیر رکھن دی جاہ کہنا ملسی۔ میں کھڑا ہم کروڑا پتی کراچی دا بندہ ہا، اندے پیر تے ایک مصری جوان چڑھ گئے، اندے پیر تے چڑھ گئے، انگوٹھا اوندا چتھڑی گئے، میں کو پرے کیتم، میں ہاتھ لاون پیا، آکھے مول صاحبہ عربی تے آکھے مول صاحبہ کچھ نہ آکھ، اے ایک میرا نو ہے، میرا بدن پھس ونجے پر یار دی بہشت وچ جاہ مل پوے۔ آکھس کوئی گال نہیں، او بھی سائیں دا عاشق ہے، ان کو پتہ کہنا میرے اتے چڑھ ونجے، میرا بدن کچومر تھی ونجے پر اتھائی میں کو جاہ مل پوے۔ ریاض الجنت ونج دیکھ ولی کتب غوث ابدال بیٹھن، لوگ مونڈے تے پیر رکھ دے پن، پیراں تے چڑھ دے پن، دھکے کھان دے پن، اوہو منظر ہے تونے لگ دے دھکے دھکے اکھ ول ول یار دو تکے، تونے لگ دے دھکے دھکے اکھ ول ول یار دو تکے، پیا نور رسالت چھکے۔ گال تو مک گئی، خواجہ صاحب آپ کھڑا دے، تونے لگ دے دھکے دھکے اکھ ول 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 بنتا دے گنبد خضرات رحمت دی طرف چل دی پئی ہے، کبوتر گلکڑیاں پئی پن سائیں دے روزے مبارک کو، رحمتاں وسطیاں پن، فرشتے دے منظر دے تھے پن۔ صحیح فرمائے جائے میرے روزے مبارک دی زیارت کی تھی میری شفاعت واجب، آکھو آمین۔ ہی واسطے دا گیا بیٹھا تبلیغی جماعت دا مولانا زکریا رحمت اللہ علیہ، آپ ایک مرید کو نہیں سے چھڑیں دے، اندے لکھا مرید ہن گین منتاں کیتے نے، فرمائے نے بس بھئی معافی منگدا تساں میرے مرید، میں گنبد خضرا والے دا مرید۔ بیا ساڈا کاری فتح محمد پانی پتی جہاں لکھا شگردن، جیڑا شگرد آکے سہی میں کو منہ جائیے، فرمائے نے تو کو منہ جائیے تھائی مل ونجو، میں سائیں دے روزے تے بیٹھا۔ مولانا عبد الغفور مسکین پوری دیوبندی وہاں پوچھ مولانا احمد لاہوری دا پتر مولانا حبیب اللہ رحمت اللہ علیہ، ابے خط لکھے پترا لاہور دے اعلی خاندان لڑکی گولیم قرآن دی حافظہ کاریہ عالمہ امیر خاندان دی لڑکی، تو دگی ہوتے واپس ہی نہ آئے ہو، تیری شادی کرنی ہے۔ حبیب اللہ لاہوری
احمد علی لاہوری دیوبندی دا پتر جواب لکھ دے بابا سائیں ناراض تھی سو تو میں آوے سا میں تو جلے مکلایا ہم تو سا سمجھا کہنا ہوئے میں کیویں مکلایا ہم بابا سائیں مکہ مدینہ دیکھن دے بعد میں روز سوچے نا میرے دل وچ کوئی خانہ ہی کہیں جہاں وچ بیوی تے بچے دی محبت ہوئے ایڈو بیت اللہ ہے اوڈو روضہ رسول اللہ ہے اوڈو ولدہ تا ایڈے مزہ ہے ایڈو ولدہ تا اوڈے مزہ ہے میں کوئی اجازت جو حضرت لاہوری خط پڑھتے رو پہ فرمانے پترا پیر میں بڑیوں پر نمبر تو گھن گیوں حاجی آدھے وہ قبر النبی اور محراب و منبر وہ قبر النبی اور محراب و منبر نہ شرک اور نہ بدعت اللہ اکبر نہ شرک اور نہ بدعت اللہ اکبر رب کو وحدہ لا شریک من اللہ فرمائے مریم تو منت من بے میں جانا تے تیرے من کے دشمن جانن اللہ سیاں آگئی برادری اللہ فرمائے اشارہ کر آدھی انی نظرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا فاتت به قومها تحمل آگ یہ قوم ڈانگا سوٹے چاہتے قالو یا مریم او ساری دھی بھنے جی بھتری جی لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک او ہارون دی بھین ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا تیرا ابا بھی زانی کہنا ہے تیری اماں بھی بدکار کہنا ہے بڑے پاک خاندان دی تو کیا کیتی بیٹھی ہیں او بھراو او پترو او دھیاں جلے ابے اماں کو مہنہ ملن پوے حیا والی دھی کو پگھر آویں دے زمین نکل رہی دی وہ پیو کو نہ لجواوے ابے دی داڑھی یہی سونی داڑھی بنا ابا نمازی تو تہجد بنا تاں جو فرشتے گواہی دیون جو حلالی پیو دا حلالی پتر حلالی اولاد پیو دے نقش قدم تے کھڑی ہے نہ تاش کھید نہ پلیت اس طرح پاک سنت تے پھرا نبی پاک ہے نبی دی شکل ہی پاک ہے سنت ہی پاک ہے موت ہی کھڑی ہے دھواون ویلے داڑھی کو جب مار کا غسل دے سن گواہی بیٹھے دے سن فرشتے آکسن صحیح دی شکل والا صحیح دی سنت والا سنت علاج رکھیا نہ باغی بن نہ بے نماز بن نہ رول اوارا جلے پیو تے ماں دا معاملہ ہے اتھائی بی بی مریم دی چیخ نکلی اللہ سیاں ہن تا میرے پیو ماں دے نہ کھڑے گھندن میرا تا کوئی معاملہ کہنی اللہ فرمائے ٹھیک ہے فاشارت الی بی بی آدھی ہے میری جھولی وے جڑا لالے بالے ہی کنو پوچھو اے کتھوں آئے تے کی میں آئے میں تا پاک دامن ہاں میرا خیال بھی تصوری گناہ کنو پاک ہے آکھو نبی بھی پاک نبی دی اماں بھی اللہ اج عورتیں کو بھی حیا دے وے پاک بناوے وال برادری بگڑ گئی ہے اکثر برادری کو رب دی سنان کہنی ہوندی رب دی سنان وال بگڑ گئن آنکھیں نے ساری بالی ساری دھی بھنے جی تھی تے ساکو پاگل بنے لیے سارے بال بچی ہیں اساں دھیاں پترا والے ہیں 2 سال دے بعد بال علامن پوندے 4-5 سال دے بعد صحیح سمجھا سکدے اے 3 دین دا بال ہے کیف نکلم من کانا فی المہد صبیا اما دی جھولی وچ پیگھے جھوٹن والا 3 دین دا بال الیسی آکو جے کو رب الواوے الیسی آکو رب درختیں کنو الوا سکدے دیوارے کنو جانورے کنو اللہ دی قسم پڑھ حدیثاں میرے سونے محمد عربی نال گوہ کھڑی گال کریں جی گوہ اللہ دی قسم پڑھ ابن قیم کو سائیں ویندے پن جنگل یہودی جوان ہرنی دے بال پکڑی ویندے ہرنی دے بال مشہور قصہ ہے بال پکڑی ویندے ہرنی روندی بیٹھی ہے ہرنی کو پکڑی ویندے تے بال سٹی ویندے ہرنی روندی ویندی ہے انہوں جو سامنے نبی سائیں آئین ہرنی جنگل دی زنجیر چھکوا تے کھڑ گئے جوان کھڑ گئے دیکھتے آکھن لگی وہ سونا محمد پاکا ہرنی جنگل دی سہی کھڑ گئن صحابہ کھڑ گئن اے ہرنی کیا آدھیے سونا جی میں ابو بکر عمر عثمان علی دا محمد ہی میرے ہی محمد ہی
میں جنگل دی ہرنیاں اے جوان شکاری اے تاڑت بیٹھا میں بالے کو کھیر پلیں دی بیٹھی ہم میں مصروف ہم آتے میں کو پھسا گی دس میرے بچے اتھا رون دے پن بچے بھج گئے میں کو پکڑی وین دے تو محمد عربیہ میری ضمانت چڑھے میں کو بالے کو اجازت دے کھیر پلاواں ولا میں کو پکڑ ونجے عربیہ گال کھڑی کریں دیے سائیں فرما یہودیہ سندا کھڑی ماں کو بچے کتنے پیارے ہوں دے وہاں کسی تو کو کی میں سننے دیے صحیح فرما میں محمد عربی کو پہاڑ سننے دن میں کو درخت سننے دن میں کو ہر شے سننے دیے ہر نے کوئی چھوڑ دیتے ذاکر پہلے میں کو اپنا کلمہ چا پڑھا میں کو تا تیری سنان کہنا ہے حدیث کو کھولو روز تو سن دے گے تو ساں مولا علی شیر خدا دا بھرائے حضرت عقیل اکھو رضی اللہ ہو او آدھے میں نبی صحیح نال سیر ویندہ کرینا پر کنز الامال پر حدیثاں ایمان نال دسا تو سیر ودا کرنی مفتی حبیب الرحمان صاحب نال تیرے کول وڈا آدمی ہے اون دے نال سیر ودا کرنی میں ساری دنیا دے سیر کرن والے افسر تے وزیر کو قربان کر دیواں او صحابی دی جُتی مبارک تے جڑا محمد عربی دے کٹھے سیر تے کریں دے بے صحابہ نالن حضرت عقیل فرمے دے میں تو سیندہ سوت رہم میں تو زیادہ بے تکلف تے قریب ہم میں جو سیندے نال ترداوینا آگن پہاڑ چھوٹا چھوٹا وستیاں بدوینا آون پائے گن خیمے لگے کھڑن صحیح گزر دے ویندن کیا ڈٹھے سے ادھا ہوں جوانے دی وہر بھج دیاں دیئے سوٹاں تے کہاڑیاں چاہتے اگو اٹھ بھج داں دے اٹھ حضرت عقیل فرمے میں ڈر گیا میں کہ یا رسول اللہ خیر کائیں نہیں ایک پاسے تھی ونیوں میری تا خیر ہے اٹھ پھٹاں دے متا چھتا تھیاں دے متا کوئی مسئلہ جانوارے متا وات چمارے متا سارے سونے محمد عربی کو تکلیف تھی وے اساں برداشت کرے سوں نبی کو تکلیف نہ تھی وے صحیح رستہ بدلوں صحیح فرمایا عقیلہ نہ گھبرا تو تسا میں محمد عربی نال محبت کریں دے وے اے اٹھ بھی میں محمد عربی کو سننے دے صلی اللہ حضرت عقیل فرمائیں میں کو پسینہ چھٹان پائے گے رستہ پہاڑ دا بدلن پائے گے اساں جڑے رستہ بدلے نو او چھوڑے بدل دا آندے تے بھج دا آندے رڑ دا آندے تے بھج دا آندے ایویں لالو مہندا آندے تے بھج دا آندے بالکل صحیح دے قریب آ گئے حضرت عقیل فرمائیں میں اگوں تھی من پیا متا اٹھ حملہ کرے متا اٹھ وات مارے صحیح فرمائیں پرے تھی ون عقیلہ مہیا عقیل پرے تھی ون میں پیچھا تھی آیا اٹھ جو صحیح دے سامنے آئے صحیح ختم نبوت ہاتھ مبارک اٹھائے اٹھ ایویں بہ گئے جویں شاگرد استاد دے سامنے ادب نال بہ رہے مشہور حدیث ہے رحمت دو عالم اٹھ دے اوتے ہاتھ رکھی کھڑن صحیح فرمائیں او گردن جھکا تے صحیح دے پیریں تے رکھی اکھی کنو ہنجو پیا وہندن پچھوں برادری پہنچ گئی ہے آتے نبی سے کو سلام کیتے نے صحابہ ہن مسلمان ہن صحیح فرمائے کیا گال ہے صحیح سارا اٹھے نال کاروبار ہے اٹھ بھی چہندے ہیں سامان تجارت دا بنے دے ہیں اٹھ چرے دے ہیں اے اٹھ بڑا موٹا تازہ قیمتی ہے 15-20 دی چگن گھن آئے ہیں چنگا بھلا کم کریں دا ہن رستے تروا تے بھج ویندے پکڑاں دے ہیں گھا کھاون ختم کر دتے بار صحیح نہیں چیندا اج ول رستے تروا تے بھج پہ ہن سیاں یا کو سٹے سوں یا وے چھڑے سوں ساڈا آکھیا نہیں منیندا کیا کروں اٹھ ساکو فائدہ نہیں دینا پیا پتہ نہیں کیا گال ہے جلے گال ختم کیتی نے صحیح فرما اٹھا ہن انہاں اپنا کیس بیان کیتے تو بھی محمد عربی کو جواب دے عربی میں اٹھ آکھن پہ گئے یا رسول اللہ صلی اللہ سونا اے لوگ غلط پہ آدن مسئلہ اے ہے اب پرلی وسطی میں جو میں ہم او لوگ تارے پیچھے جمعہ پڑھ دن او لوگ تہجد دی پابندی کریں دے ہن انہاں کرے میں آیا عشاء دی اذان تھی دیے میں دیتا کھڑا ہوں دا اکثر عورتاں نماز نہیں پڑھ دیا اکثر مرد جماعت نال نماز نہیں پڑھ دے کئی ویندن مسجد نبی کئی جماعت کرن کئی دیر نال پڑھ دن میں کو خطرہ تھی دے جتنا عشاء دی نماز چک دی ویندی ہے متا عذاب آوے تے میں اٹھی برباد تھی ونیا ہی موج کنو میں کو پانی تے گھارو نہیں آندا اد الیوم عاہدت بک یا رسول اللہ اج اننے کنو تہجد تے عشاء دی جماعت دا وعدہ تساں جگ لو اللہ دی قسم گھا سٹن نہ سٹن پانی پلاویں نہ پلاویں بھوکا دکھا میں کم کریں دا مر ویسا میں بھوک دکھ برداشت کریں نا پر اپنی وسطی دی بے نمازی میں جانور برداشت نہیں کریں دا او بیبیاں او بھراو کپاہ کو سپرے کریں دے ہوئے نماز ختم شادی تھی ہے برادری دی نماز ختم سویرے کپاہ کو دروگڑا دیں دے ہوئے پیسے دی ہوا سے نماز ختم پوچھے ہی نہیں بھی جے کہیں پوچھے تو میاں اذان جو تھی نماز پڑھ رہی اگو میں جواب دیتے
اج یار کم ڈھیر سراہا کم اج کم ڈھیر سراہا نماز نہیں تھئی ہی لفظ تے رب کو کتنا غصہ آندا ہو سی اے کپا تے راڑ تے واہی اے باغ تے اے کھیتی باڑی کم میں نماز کم ہی کہیں نہیں کم ہی کہیں نہیں رب فرمائے جے نمک حلال ہویا کم کو آکھیا ہو کم ماں تو نکمئی میں کو نماز والا کم میں تو اتھائی پیارا میں نماز تے وینا میں نماز تے وینا اج ایڈے بزرگ نے نگری وچ رہتے عورتیں کو نماز دا ہوش کہیں نہیں نماز دا پتہ کہیں نہیں جانوری محسوس کرن بے نمازی دی نحوست اللہ سب دے گھرے کو نمازی بناوے نماز دی تحریک چلا حدیث شریف چے قیامت نماز دی پیشی لگوے سی نماز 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 روز محشر کے جان گداز بود اولی پرسش نماز بود ایک جوان اکسی اللہ سیاں میں قیدی ہم جیل وچ ہم قیدی دی کیا نماز ہوندی ہے حدیث شریف وچ اللہ فرمائے سی ادعو یونس میرے نبی یونس علیہ السلام کو سدو یونس نبی آوے سی اللہ سیاں ان دی قید تا جیل ہے مکان ہن بارکاں ہن پارک ہن پانی ہا میں تا دریا دی گہرائی وچ مچھی دے پیٹ وچ ہم میں تا اتھائی بھی فرض ادا کیتن اللہ فرمائے سی قیدی کو دنیا وچ بھی عمر قید رہا قبر چ عذاب تے جہنم میں چھٹ دیو بیا بندہ سی نماز اللہ سیاں میں تا بیمار ہم اٹھن دے قابل کہنا ہم اللہ فرمائے سی وال میں نماز نہیں پڑھ سکیا جواب آسی او دو ایوب میرے نبی ایوب علیہ السلام کو سدو حضرت ایوب علیہ السلام آگے سن اللہ سیاں میں کو تا ایجی بیماری ہے جو کہیں مرد عورت کو ایجی تکلیف تھا ہی نہیں 7 سال 8 سال میں تو ہر حالت نماز نہیں چھوڑی اللہ فرمائے سی بیمار کو جہنم میں انہیں پیشان لگ جاں عورت آوے سی عورت نماز او صاحبزادی او شہزادی او خانزادی او پیر زادی او امیر زادی او وزیر زادی او رئیس زادی بازارہ مزارہ تا پھریہانی نماز آکسی اللہ سیاں میرا گھر ایجا میرا خامن ایجا سختا اتنے مہمان ہن اتنے جانور ہن اتنے بال ہن اتنی مصروف ہم اتنا سختا جو نماز دا ٹائم نہیں ملیا اللہ فرمائے سی ادو آسیہ تمرات فرعون آسیہ کو سڑو فرعون دی گھر والے کو بی بی آسیہ پگھر پسینہ تھی تے آوے سی خیر ہوئے میری پیسی لگ دی پیے میں تا دنیا تے بحث دا بنگلہ گھن کی دام اللہ فرمائے سی آسیہ اے مسلمان عورت کھڑی آ دیئے میں بے نماز رہی ہوں تو ڈسا بی بی آسیہ سی جھوٹ کھڑی مرے دیئے تے اللہ دے سامنے اندہ خامن تا مسلمان ہا مومن ہا کلمہ گو ہا میں تا اللہ دے دشمن بین الاقوامی کافر مشرک فرعون دی گھر والی ہم کلمہ پڑھن دے بعد میں کدی نماز قضا نہ کیتی ہم کافر دے گھر رہتے اے مسلمان دے گھر رہتے بے نماز رہیے اللہ فرمائے سی بے نماز عورت کو جہنم میں وہ عورت اکسی اللہ سیاں میں کو کلہ جہنم میں نہ بھیج میرے گھر دے 4 فردے کو میرے نال بھیج میرا خامن میرا پتر میرا بھرا میرا پیو جنہاں میں کو ہر گال سکھائی ہے پر نماز نہ سکھائی ہے پترا دام ماں میں سکول ونجنے ناشتہ پکے ہاں بابا سکول ضروری ہے ناشتہ کر خامد آدھا میری روٹی پکی ہے کپڑے دھوتن بھرا آدھا خیال کری بے دے گھر ونجنی ابا آدھا تا بے دے گھر ونجنے چھبیاں بناون کپڑے دھوون بستر بناون انہیں میں کو ہر کام سکھایا ہاں اللہ سیاں دنیا تے میں کو مار کوٹ کرن ہاں نماز دا تقاضا کرن ہاں آج جی میں آپ نمازی بنے کھڑے میں جہنم کرو بچ پما ہاں انہیں نمازیں کو میری وجہ نال میرے کٹھے جہنم میں بھیج قد افلح المؤمنون کامیاب مومن ہوں الذین ہم فی صلاتہم خاشعون ہے کہ تیری نماز ہے کہ میری نماز ہے کہ مولا علی شیر خدا دی نماز حضرت عثمان غنی دی نماز حضرت عمر فاروق اعظم دی نماز حدیث شریف ہے جب امیر عمر کو خنجر لگے خنجر اتنا لہو نکلے جو بے ہوش تھی گن جب نماز دا ٹائم آئے سکتا ہے لوگ آ کے پتہ نہیں امیر المومنین دی روح پرواز کر گئی ہے کیا ہے لہو چلدا پہ ہوش کا نہیں ختم ایک سیانا بندہ ہے آکھے میاں ہوش نہیں آندا پیا اندے کن وچ آکھو امیر المومنین الصلاۃ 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 امیر المومنین بے ہوش ہن زخم کنو خون زیادہ کنے وچ جو صحابیہ کے نماز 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 دی آواز ویندی گئی تے امیر عمر کو ہوش آون پائے گئے
اکھی کھل گئے فرمانے کیف الصلاۃ این الصلاۃ وقت الصلاۃ این الصلاۃ نماز دا کیا حال ہے آکے سی تو بے ہوشی تھی گئی فرمانے نماز پڑھو صحیح خون چلدا پہ فرمانے میاں روزانہ پانی نال وضو کر دے نماز پڑھ دے آئے آج عمر شہادت خون نال وضو کرتے نماز تو پڑھتی مہی حالت میں سجدہ دے سا میرے سارے سجدے قبول تھی سن اللہ اللہ اپنا خوف دے وے اپنا ڈر دے وے میں کتاب پڑھیم ایک دیوار فجر دی نماز پڑھاتے امیر عمر سے نماز پڑھیں دے ہن حسن حسین حضرت عثمان علی جے جوان پچھو کھڑتے نماز پڑھ دے ہن ایک دیوار امیر عمر سے اشراق جا نفلی پڑھتے درس دیتے بیٹھے بیٹھے کلھے ٹور پن نال صحابہ ویندے ہن صحابہ ونجن پن امیر عمر سے فرمایا بس میں کلھے میں سا میرے نال کوئی نہ آوے کوئی نہ آوے امیر عمر سے جوش والے ہن ہر کوئی ڈر ویندا فرمایا میرے نال کوئی نہ آوے امیر عمر سے گن مسجد نبی کو نکل گئے احد پہاڑ تے چڑھدا ڈٹھے نے اللہ تو زیارت نصیب فرماوے صحابہ ہول احد پہاڑ کنو لہ گن ولا صحابہ احد پہاڑ تے چڑھ گئے بے نی جو ساکو نال نے دے خیر ہے وہ جھٹ تھی گئے ہن حضرت علی سے فرمایا پتہ کرو امیر المومنین دا کل لے گئے دشمن دوست ودے ہوندے باہروں پتہ کرو انہیں صحابہ ٹر دے گئے احد پہاڑ ختم تھے بیا پہاڑ شروع تھے ہوں پہاڑ چو رومن دی آواز پیاوے رومن دی امیر المومنین دی صحابہ کے بھجو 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 کوئی ماری ویندے کیا ہے اگو ونجن تا پہاڑ وچ درخت دے تلے امیر المومنین کھڑے کل ہے کہ اپنے گریبان کو پکڑے کھڑے گریبان کو اتھوں اپنے ہتھے نال صحابہ پہاڑ دی اوٹس کھڑے اپنے گریبان کو پکڑ دے کھڑا دیں تو اپنے آپ کو کیا سمجھ دی تو وڈا ولی ہے وڈا امیر المومنین تو وڈا جوانی تے کو وقت بھول گئے جدہ تے کو ابا خطاب اٹھ چراون بھیجیں دا یاد ہے تے کو نیندر آ گئی ٹھڈی ہوا چلی پہاڑ اٹھ کھنڈ گئے ابا آیا دیکھا میں اٹھ قیمتین عمر کیویں چریں دا ودے یاد ہے ابا جو آیا تے اٹھ نظر نہ اڈے اڈے کھنڈ گئے تے کو نیندر آئی تے ابا خطاب تے دایا اٹھ دی اون دی رسی کو چار وال کرتے تیری ننگی جان تے کٹے اس تے گرسے نال عمرہ میں تے اٹھ چراون بھیجم تو نیندر کیتی پی میرے لکھاں روپے دے اٹھن تے اٹھے چراون دی تمیز کوئی نہیں ہن صحابہ روندے کھڑن عمر اپنے گریبان کو پکڑ تے کھڑا دے وقت یاد ہے جڑا اٹھے چراون دا طریقہ نہ آندا ہوئی تے ابے کو مار کھا دیا وی رسے نال یاد ہے ابے کو مار کھاندا وی اٹھے چراون دا پتہ کہنا وی اج تو 22 لاکھ مربع میل دا حکمران نہیں اج تو امیر المومنین نہیں اج تیرے رکے کو دریا منے دے اج تیری چادر دے نال بھار روکویں دیے اج تیرے پیغام کو ہوا منے دیے اج تیرے درے نال مدینے دے پہاڑیں دا زلزلہ روکویں دے اپنے گریبان کو پکڑتے کھڑا دن متا تکبر چاویں وڈا جوانی اے سب محمد عربی دی غلامی دی برکت ہے اے نبی دی شان دی برکت ہے جوش نال اپنے آپ کو خطاب کرتے صحابہ جو گن داڑھی مبارک نو ہنجو کھڑے تر دین فرمائے مسجد نبی دے مجمع کو دیکھتے میں والا اپنے دماغ کو ٹھیک کھڑا کرے نا صحابہ فرمائے عجیب خطاب ہے صحابہ روندے کھڑے عمر روندا کھڑے فرمائے میں کو اج روح تھی کہ اپنے آپ کو ٹھیک کراں عمر مت وڈا جوان بن ونے ساری شان ملی ہے جے محمد عربی رو تے دعا نہ منگے نا سائیں دی غلامی نصیب نہ تھی کون تے امیر المومنین آکھیا پر او وقت ہا جو سائیں کھڑے فرمائے لو کان بعدی نبی لکان عمر صحیح فرمایا عمر آتے رہے جھنگا لین جب میرے بعد نبوت دا سلسلہ ہوندا تا عمر کو نبوت دا تاج پوایا ویندا اللہ اپنا خوف دے وے میں تو خود تاری زیارت دا محتاج ہاں لیکن ایک بے کو سمجھاون واسطے بیٹھوں نماز دین دا رکن ہے نماز دین دی بنیاد ہے اے قرآن شریف میں کھولی بیٹھا کئی حالت کئی صورت وچ نماز معاف آخری گال میں کراں دعا کروں اللہ رحمت دی بارش دے وے آپ اللہ دا قرآن پڑھے سے اللہ سا کو بارش دیندا پہ اللہ کو گھنسوں بارش سا کو نہ دے سی بیٹھائیں کو دے سی ہیں نہیں قرآن کھولی بیٹھا نماز معاف ہے کیوں آپ چھوڑی بیٹھوں مطالعہ کروں سارے تارے گھراں میں دھیاں بھیڑی کو نماز واسطے سوٹی چاہی کھڑے ہیں سارے بال نماز